الحمد لمن له الملك والخلق والملك والأمر بالحق الذي نزل وأنزل على على آل محمد وعلى آل محمد وجمال محمد على آل محمد
نشانیاں سہ جائیں گا. سبحان اللہ. علامہ احمد سید خان رحمت اللہ تعالی علیہ دیاں یہ ساری نشانیاں ساریا محنت دا سبرا جٹاں جنگلاں وچ ریتاں وچ اللہ دی توحید دا آشنا بنا دیا. کمال سبحان اللہ. ایک کلے بندے نے وہ محنت کیتی ہے جیڑی محنتاں پوری جماعتاں کولو ہی نہیں ہوئی. جماعتاں دا حال تے ودھے بیٹھے. ایک بندے کی وہ محنت ہے جیڑی کئی جماعتاں تے تقسیم کرو تا وی ودھ لئی. اللہ اکبر. الحمدللہ. اصل خطاب اور بیان تو ہو چکا ہے تو سن چکے ہو. سکون آرام نیند پوری ہوئے تو بس چلو بندہ جتنا وقت اللہ نو منظور ہے تو قرآن سناونا اللہ تہاڈا پڑھنا منظور فرمائے اور تہاڈے پارے تے جڑا وہ جوان خلا ہے سیکورٹی تہاڈی واسطے اللہ ان بھی برکت عطا فرمائے. مسلمانوں کی محفل کا پہارا دیونا اللہ دے رسول فرمایا ہے او جڑی اکھ پارا دے دی اللہ اس اکھ تے جہنم نو حرام کر دے. کیونکہ قرآن دی میں کہہ دینا. اللہ اکبر. انسان واسطے او دے پرکھن واسطے دو ہی چیزاں ہوندیاں یا انسان دا قول یا انسان دا عمل اور طریقہ. قول بھی ستھرا ہوئے تے طریقہ بھی ستھرا ہوئے سمجھو کہ اس بندے نے اللہ دی غرض پوری کر دیتی. اللہ نے قرآن مقدس کے اندر دسیا ہے کہ سب نالوں سونا قول کیڑا ہے اور سب نالوں سونا طریقہ کیڑا ہے. یہ دونوں چیزاں خود اللہ نے دس دیتی. اس واسطے انسان نو اپنا قول و عمل قول و فعل قول اور طریقہ طریقہ دین دا مانا طریقہ ہے. ایک دین ہے یہ دا مانا بدلا ہے مالک یوم الدین. جی ادن کما تدین و تدانو بدلا جیسا کرو گے ویسا بدلو گے. اللہ آپ دسے بھائی یہ بول سونا ہے اے طریقہ سونا ہے. بس ہوں اللہ دے دسے نو چھوڑ کے کوئی ہور بول یا کوئی ہور طریقہ اپناونا یقیناً اے سونا نہ ہو سی اے کھوڑا ہو سی. جس نو اللہ آخیا بھائی اے ہر گل نالوں سونی گل اے ہے ہر طریقے نالوں سونا طریقہ اے ہے. بس وقت فیصلے شکلوں سے نہیں ہوتے ہوں گے قبیلیاں تے نسلوں سے نہیں ہوں گے امارت یا غربت سے نہیں ہوں گے. فیصلے اسے چیز سے ہوتے ہیں کہ اس بندے دا قول اور اس بندے دا طریقہ کیا ہے. قول تے طریقے دی ایک شے بنیاد ہی نے انہوں نہ بھلایا کرو. قول تے طریقہ یہ نہ سونا ہوئے لیکن وہ ایک بنیاد ایک شرط ہے کہ بندے دا دل بھی ستھرا تے پاک ہو. منہ نال جتنی تسبیحاں کردا رہے اپنے طریقے نال
نمازاں پڑھے، روزے رکھے، اجیاں کرے، زکاتاں دے وے، تے جے دل دا بھیڑا ہوئے تے دل دا پلیت ہوئے، نہ او دا قول قبول ہوندا ہے تے نہ او دا عمل قبول ہوندا ہے۔ تو ہن کتنی چیزاں ہو گئیاں، بولو، کوئی چاول شاول ہے نا اتنے؟ ایک تو یہ رواج کوئی نہیں بکر، بندے نو کوئی لالچ دے کے سبحان اللہ کھوا لوگا، چلو وہ تم قسمت نو آکھو اللہ اکبر، مٹھ ہویا دل تے ایڈیاں اگا و دو شاخاں ہویاں قول تے عمل۔ اللہ اکبر، اللہ فرماندا ہے مختصر چکے وقت تھوڑا ہے تے میں بھی تھوڑی تقریر کرنی ہے، وہ گل کوئی نہیں بھائی ڈیڑھ ڈیڑھ گھنٹہ کر سا۔ قول سونے تو سونا کیڑا، قرآن دسندا وَمَنْ أَحْسَنُ قَوْلًا مِمَّنْ امر وال، اللہ دے حکم وال، اللہ دے فیصلے وال، اللہ دی کتاب وال، اللہ دے رسول دے طریقے دے سنت وال، اللہ دی بندگی وال، اللہ دی نماز وال، اللہ دے روزے وال، اللہ دے قیام وال، اللہ دے رکوع وال، اللہ دے سجدے وال، اللہ دے تحیے وال، اللہ دے تشہد وال، اللہ دے اگے عاجزی کرن وال، اللہ دیا بدنیاں وال، زبانی بدنیاں، بدنی بدنیاں، مالی بدنیاں، اے ساریاں کرنیاں جو لوگوں کہندے نادیاں کرنیاں۔ اللہ پیادا ہے سارے نالوں سونی گل ہے، وہ جیڑی اس گل دے خلاف ہو سی وہ ساری نالوں گندی گل ہو سی، ہن ہے کہ نہیں؟ جیڑی گل اس گل دے خلاف ہو سی وہ ساری گلاں نالوں کوڑی گل ہو سی۔ اللہ فرماتا ہے من احسن قولا، من احسن قولا، بول ہی تے سونا بول، کر ہی تے سونا کر کے دکھا، تیرا بولنا بھی ہوگی تے ستھرا ہوگی، تیرا سجنا بھی ہوگی تے ستھرا ہوگی، تیرا بلاونا بھی ہوگی تے ستھرا ہوگی، تیری دعوت بھی ہوگی تے ستھری ہوگی، تیری پکار بھی ہوگی تے ستھری ہوگی، تیرا اعلان بھی ہوگی تے ستھرا ہوگی، تیری تقریر دا عنوان بھی ہوگی تے ستھرا ہوگی، تیرا بیان بھی ہوگی تے ستھرا ہوگی، تیرا خطاب بھی ہوگی تے ستھرا ہوگی۔ کیویں ہوگی ستھرا؟ اللہ فرماتا ہے اپنے بول دے اندر، اپنے قول دے اندر، اپنے تکلم کلام دے اندر، اپنی اعلان تے دعوت دے اندر، اپنے دس تے اپنے آپ دے اندر، اپنی تقریر تے اپنی تصدیق دے اندر، میری توحید دی دعوت دتی رکھیا کر، میرے آلے پاسے سڑی رکھیا کر، میرے اگوں لوکاں نوں چھپائی رکھیا کر، میرے دربار وچ آن کے انہاں نوں نوائی رکھیا کر، میری وحدت میری عبادت میری بندگی آلے پاسے سچی رکھیا کر، بل پورا جہان ایک پاسے ہوے، تیری زبان دا مقام ایک پاسے ہوے، میں پورے جہان نوں تخلق آکھ سکدا، مگر اے اعلان
صحیح بول صحیح بیان اوہو سی میرے علی پاسے دعوت دے. اللہ اکبر. زمینی خداؤں کو چھوڑو, عرش بری والے کو پکارو اور اس کی طرف بلاؤ. زمینی دین بھی نہیں, زمینی شریعت بھی نہیں, زمینی خدا بھی نہیں, دین بھی او جڑا آسمان بنا دے لوئی, معبود بھی او جڑا آسمان دخال دے. اللہ اکبر. اچھا جی چھڈو, بلاؤ, یہ سونا کام ہے, بلایا جا رہا ہے. قل یا اہل الکتاب خبیث یہ کتاب والے جٹ نہ اہل کتاب, کتاب ہی کول ہے اللہ دی, ڈنڈیاں مارنیاں کتاب نو چھپاونا, بےمانیاں کرنیاں, غلط فتوے دے بڑے آپ لکھنیاں گلا. ھذا من عند اللہ, اے اللہ دی کلام ہی نے جی. اللہ دا انہاں نو سدو. قل یا جا رہی ہے نا, تو کدے آؤ. سبحان اللہ, میں اپنی پوجا دی دعوت نہیں دے رہا, میں نے کہا آؤ ساڈے کول تعویذ لے لو, آؤ تہاڈی مشکل حل کریے. نہیں نہیں, اپنے وال نہیں میں سڈیندا پیا, میں کہندے وال پیا سڈنا. تعالو تے درمیان, ویسے ساڈے تے تواڈے درمیان اے وی سانجا, یہ کہ نہیں بس سانجی کتاب در کوئی نہیں آندا, اپنے پیواں دیاں کتاباں کو لائے کے ٹور پم دین. یہ تے سانجی کتاب ہے کہ نہیں, اس تو کون ملے کون مکرے, کوئی نہیں مکر سکدا. یہ سانجی کتاب ہے نا, رسول سانجا رسول ہے نا, بیت اللہ سانجا مرکز ہے نا, اللہ سانجا معبود ہے. بھائی اساں کہ اپنی وکھری شے دی دعوت نہیں دے رہے, اساں اس دی دعوت دے رہے ہیں جیڑی ساری مسلماناں دی سانجی. گل ٹھیک ہے کہ نہیں؟ قرآن سناؤ. چلو میں اگیرے میں کے دسے نا, کتاب پڑھو. لکھے ہوا ہے لکھے ہے مسئلہ, یہ تو لکھے ہوا ہے کہ حضرت صاحب دی تائید کی, حضرت صاحب ہی لکھے ہے کہ تفسیر والے یہ لکھے جی. و تیرا ایمان تفسیر تے, تیرا ایمان اس مولوی تے یا اللہ دی کتاب تے؟ یدن تفسیراں والے یا کتاباں والے یا مولوی کہ کوئی نہ انجمے, اس لیے دنیا چ اسلام کوئی نہ آئی. کرو آئی نا, وہ اسلام کیڑا آئی؟ سانجا آئی نا. یہ جدہ دے مولوی جمن نا انہیں بربادی کر سکتی,
یہ سانجی کتاب آئی اسے نو پڑھو ہا ایو پڑھاؤ ہا ایو سمجھاؤ ہا دنیا دے اندر رولا ہی کوئی نہیں اللہ اکبر کیا بیا دن تعالو الى سادے تے تہاڈے درمیان سانجا کلمہ ہے او کیڑا کلمہ ہے اللہ اسا عبادت نہیں کرنی بندگی نہیں کرنی پوجا نہیں کرنی اپنی زبان نال اپنی جان نال اپنے بدن نال اپنے مال نال اپنے ذکر نال اپنے اذکار نال اپنے وظیفے نال کہندی بندگی نہیں کرنی کہندی کرنی ہے الا اللہ سانجا ذات بھی سانجی لا الہ الا اللہ محمد رسول کلمہ بھی سانجائے معبود بھی سانجائے قرآن بھی سانجائے جڑے پاسے منہ کر کے عبادت کرے نے آئے وہ قبلہ بھی سانجائے جڑے ویلے سجا معبود بھی تسلی بے علی نہیں مردا انہاں نہیں آکھیا زندہ باد کہیں جیندے نو زندہ باد نہ آکھیا کرو اسا تا مرنا جیڑا جیندا ہے یہ زندہ باد ہے اس مرنا کہ نہیں تسی مرنا کہ نہیں اجو نہیں میں پیادا جو منہ پھیڑا کر گئے ہو ایک دیہڑے مرنا تے ہے کہ نہیں او موت کولو تے بے وقوف بندہ ڈردا ہے موت ہر کہتے آندی بھاویں کوئی عیسائی بھاویں یہودی بھاویں مرزائی تے بھاویں مسلم اے دوتے سارے دا اتفاق کے مرنا ہے نا جیڑا جیندا ہے اس مرنا ہے جیڑا جیندا ہے او زندہ باد ہمیشہ اللہ زندہ باد ہے ہمیشہ جیون والا ہے او دوتے موت کلو من علیہ فان ویبقا تائیں تا او در دعوت دینے آئیں ایو جائے در دعوت نہیں سے دیندے جڑا اگلے سال فوت ہو ونجے او در دعوت نہیں سے دیندے جنو سڈن والا سڈے تو نیند چ ستا پیا ہوئے او در دعوت نہیں سے دیندے جنو رون والا روندا کھلوتا ہوئے تے او اگلاندا بیٹھا ہوئے ایو جائے در نہیں سے دعوت دیندے دعوت او در دینے آئے جڑا جیندا وی ہے جاگدا وی ہے جڑا جیندا وی ہے باقی کوئی نہیں اساں ہمیشہ نہیں جیندے رہنا تے جڑے جیندے ودن انہاں ہمیشہ جاگدے نہیں رہنا سمنا کہ نہیں سمنا سمنا ہے نا یہ نیند آن کے پچھو پھتیندی لا تاخذہ سدت ولا نوم اللہ نو پکڑیندی کائی شے نہیں باقی جڑا ہی جیندا ہے اونوں نیند آن کے پھد لیندی تو سجد تا دیو نیند تسولی تے ہی آویندی آویندی یہ کیوں آویندی ہے بندہ کمزور ہے بندہ بے وس ہے بندہ بے اختیار ہے یہ نیند دسیندی ہے تو بڑا آکڑیا ودا ہے نا
ہے اتا منہ کر کے تھکا سٹینا ہے تے ہون تینو اپنا پتا ہی کوئی نہیں لت کتھے پئی ہے تے ہاتھ کتھے پیا ہے تے منہ اڈی پیا ہے تے گھراڑے ان کے لیندا جیے کٹا کٹھا پہ ہوندا ہے نہ لے نو سمجھ کوئی نہیں دیندا اے تیرا حال ہے تے تو انا مقابلے کرنا ہے اودے نال جیڑا جیندا بھی ہے جگدا بھی ہے گیندا بھی ہے جیندا بھی ہے جیڑا او ہے نا او سانجا ہی نہیں جیڑا سو ونجے جیڑا مر ونجے میں تا اونو معبود نہیں منے کیوں بھائی تسا منیندے ہو کہ کون گھاٹے دا سودا کرے میں رواں میں سڈا تے جینو سڈیندا پیا ہواں او ستا پیا ہوئے میرا بیڑا تے روڑ گیا کہ نہیں میں اونو سڈینا جیڑا نہ مرد ہے نہ سمدا ہے جینو انگلا بھی نہیں آنا اے اے سوڑی دعوت دعوت کدے دے تعالوا الى كلمة سواء بيننا وبينكم الا نعبد الا الله والاغلی گل ایک تا بندگی نہیں کرنی اللہ تو علاوہ کرنی تے دوئی گل والا آن کے بندے پھس ویندے ایک تا دعوت کی دے آؤ کلمے وال کہ پوجا کریے کہ دی بولو کسے ہور دی پوجا نہیں کرنی تے دعا ولا یتا خیرا بعدنا بعدن ارباب من دون اللہ سانو سارے انو جائی دے کوئی بندہ بندے نو او بنائندے ہن او بنائندے ہن تا اللہ کہ تسیں سوچیا ہے مثلا ساڈے وچوں کوئی بنائی ودا ہوے تسیں سوچیا ہے انہاں نو اللہ پیا فرماندا ہے کہ جڑے اہل کتاباں اتخذو احبارہم ورہبانہم ارباب من دون اللہ ان لوگ کتاب والے انہاں اپنے مولیاں نو اپنے درویشاں نو رب بنایا ہویا اچھا جی ایک بندہ اسے قوم وچوں مسلمان ہو گیا عیسائی آئی اس پوچھیا اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم یہ قرآن ساڈے بارے پہ ادا بھائی انہاں اپنے احبار یعنی علماء روحبان تے اپنے درویشاں نو انہاں بنایا ہویا یہ اللہ تو علاوہ رب تے اساں تے رب کوئی نہ ہی بنایا ہوا اساں رب کوئی نہ ہی بنایا ہوا ہوں یہ مانا صرف سمجھنا ہے کہ انساناں نو رب بناون دا مطلب کیا ہے والا وہ پیدا سا تے رب کوئی نہیں اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمایا اچھا اے دس تہاڈے علماء مولوی جے کہیں شے نوں چ آکھے نا اے حلال ہے تسا کدی انہاں دے کولوں دلیل پوچھی آئی جڑے جی نہیں تے انہیں انہاں دے حلال آکھن نال حلال من لیندے آ جڑے جی آ اچھا تے جے اذا حرموا شیئا کہہ لے او کئی شے حرام کرے نا آکھے نا اے حرام ہے تسا کدی حرام دی دلیل پوچھی آئی جڑے جی کوئی نہ انہاں دے آکھن نال حرام چ منے دے جڑے جی آ آپ نے فرمایا تل کا عبادت ہو ایہ انہاں دی عبادت ایو اے انہاں نو رب بناونا اور تانو سمجھ آئی کہ نہیں احبار روحبان نو مولویاں درویشاں نو بغیر دلیل دے جڑی گل چ کرے گا اسے نو مان لینا کیوں کہ حضرت صاحب اور وڈی گدی تے بیٹھن جی انہاں جو فرمایا ٹھیک فرمایا اے دا مطلب ہے تو انہوں رب بنایا ہویا
کیونکہ بغیر دلیل پوچھے دے تے صرف رب دی گل تے حلال حرام دی گل دی تصدیق کری دی ہے او جڑی شے چا کے تو نے ٹھیک ہے نہیں اپنا عقیدہ بچا کے رکھ عقیدت ای ہو جائی نہ جڑی عقیدت کے عقیدے کو برباد کر دے چھوٹا ہوئے تے بھاوے بڑا ہوئے گل جڑی دلیل نال ہوئے اونوں تسلیم کرنا ہے بے دلیل گل من لینا اونوں رب بنا بنا اور اللہ دا شریک بنا بنا اللہ سمجھ نہیں آئی دو گلہ یہ علی گلہ ہیں علی طریقے دی گل نہیں آئی عمل علی تو میں یہ تنو کر کے پیچھے سے دسے نا طریقہ مومن دا کے ہونا چاہیے ہاں جی ولا یتخذ بعضنا بعضا اربابا من دون اللہ ایک دوے نو رب والا مقام نہیں دے شخصیت پرستی دے اندر اے نہیں اپنے آپ نو گردا زمین بنا کہ جڑا کو جو کرے نہ جائے تسا کو بالکل ٹھیک کہ جناب بالکل صحیح فرما رہے نہیں نہیں حق نو ویکھیا کر دلیل نو ویکھیا کر سمجھیا تے پرکھیا کر گل سچی ہوئے دلیل والی ہوئے کم سچا ہوئے تے دلیل والا ہوئے ہل کے باقی کی کر پیا گواہ بن جاؤ بے انا مسلمون کوئی مننے تے بھاوے نہ مننے بے انا مسلمون اساں تا اللہ دی اس دعوت نو تسلیم کر لے ڈنڈے نال نہیں مناونا ہوندا جبر اکراہ نال نہیں مناونا ہوندا کوئی مننے ٹھیک ہے سبحان اللہ کوئی نہیں منتا تو وہ اپنے گھر تسا اپنے فخور شدو بے انا مسلمون تسا آپ چھوڑیا کرو کہ بھائی اصل تا من لیا اصل تا تسلیم کر لیا ہن کوئی کرے تے بھاوے نہ کرے سب نہ لو اللہ فرمانے ومن احسن قولا ممن دعا والا کرائے عمل بھی انہیں طرح کرائے یہ دعویٰ
یہ بھی قرآن پہ دسیندا ہے طریقہ سونا کہندا ہے سبحان اللہ فرمایا ومن احسن دینا ومن احسن دینا ممن اسلم وجهه تے جھکنا ہے کہیں دے گو بولو اسلامہ وجہہو وجہ چہرے دا نام اس واسطے اللہ لیندا ہے کیونکہ سارے اعضاء وچوں اشرف الاعضاء چہرہ ہوندا ہے سارے جسماں وچوں یا جسم دے سارے اعضاء وچوں کیڑا ہوندا ہے اعلی چہرہ چہرہ ویکھ کے سیاں ہوندی کون ہے کون نہیں ٹھیک ہے نا اللہ نے نا چہرے کا لیا ہے لیکن مطلب ہے پورا وجود اسلم وجہہ یعنی ذاتہ و شخصہ للہ جیڑا بولے بھی اللہ وال تے جھکے بھی اللہ ومن احسن دینا احسن دینا سونا طریقہ کہندا ہے اللہ فرماندا ہے من اسلم وجہہ للہ محسن ہو دل دا صاف ہوئے دل دا قول تے عمل دیا برکتاں مل دیا دل دی صفائی تے جے دل میلا تے گندا ہو سی نہ اس دا قول کسے کام دا ہے نہ اس دا عمل کسے کام دا دل تے اج کھلوتی نہ سکھ کے اللہ راضی ہو جائے اگو اللہ کے پیا فرماندا ہے من احسن دینا ممن اسلم وجهه للہ وهو محسن ابو مثال دیتی ہے سو وتبع ملت ابراہیم حنیفہ جنہیں عمل نال اخلاص میرے ابراہیم وکھایا انج طرح دا دل سچا تے سچا تے کھڑا ہو گیا دعویٰ کیتا ہے نا اللہ دا اللہ نو راضی کرنا ہے دعویٰ کیتا ہوں عمل دا ویلا آیا اللہ کے وقت راضی کر خواب وچ اللہ وکھایا بھائی پوتر ذبح پیا کرے اپنا سکا پوتر ذبح کریندا پیا یعنی کر رہے ہاں ازبہ ہو کا فیل ہو رہے ہے یہ نہیں کہ ذبح کرن دی تیاری پیا کرے نہ خواب وچ ویکھیا کہ میں باقاعدہ ذبح کر رہے ہاں سبحان اللہ پیغمبر دا خواب وہی ہوندا ہے تے پیغمبر نو وہی سمجھنے چ کدی بھی مغالطہ لگدا لوگا دن جیوت اٹھی کے 100 اٹھ چا قربان کیتے مت اگلی رات آیا تے مڑ 100 اٹھ چا قربان کیتے کمال ہو گیا یوں جی گلاں گھڑن والے بھائی اللہ دے نبی نو خود اللہ دا اشارہ ہی سمجھ نہیں پیا آندا جڑا اللہ دا خلیل ہے وہ وہی دا اشارہ ہی نہیں پیا سمجھیندا اللہ بھی کھیندا ہے پوتر ذبح کر تے پیغمبر اٹھی کے اٹھ چا ذبح کردا ہے یہ بھی تو تفسیراں ہیں جڑے ادھر سانو تفسیراں چ وکھائے ہو یہ بھی تفسیراں لکھیا گیا تفسیر چ ہر ویلے نہیں بھج ونجیندا تفسیر چ اس ویلے ونجیندا ہے جے لفظاں دا معنی سمجھ نہ پیا آندا تے دا تصاف سیدھا سمجھ آندا پیا ان تتبعون الا رجلا مسحورا اور دا ہور کے تفسیر ونجیندی چلو خیر پیچھے کرے نے آدھا سیف اللہ دی واچ لنگی ہوئی ہوں یہ موچی فرک پئی ہے اللہ اکبر توجہ کرو ومن سنو دینن طریقہ سنو بندے دے ممن اسلام وجہہ للہ جائے اپنی پوری ذات جھکا دیتی اللہ دے اگے اس حال نال جھکائی وہ محسن او دا دل مخلص آئی دل خالص آئی دل طیب آئی دل طاہر آئی دل سترانی دل شرک کو لپاک دل کفر کو لپاک دل حسد کو لپاک دل بغض کو لپاک دل کینے کو لپاک دل عداوت کو لپاک دل بخل کو لپاک دل زنا کی خواہش کو لپاک چگلی کو لو پاک اور
اللہ فرماندا ہے ایدے نالوں زیادہ سونا دین ہور کیڑا نہیں ہی نا یہ نعرے والی قوم ہی نہیں خدا دے بندے ہو انہاں نوں نہ ہلا چپ کر کے بیٹھا رہنا ہاں جی توجہ اللہ ایک مثال پہ دیندا ہے وتبع ملت ابراہیم حنیفہ ابراہیم حنیف نے خواب دیکھے کہ جڑے صبح اپنے بیٹے نو حضرت اسماعیل علیہ السلام نو بلایا ہے تے بلاون نال تے پیا دے یا ذبح کر لیا تے او اگو کوئی مسوم بال نہیں جڑے لے اے گل اے خواب ڈٹھا نا اس لے اسماعیل علیہ السلام بالغان سمجھدار آن انہاں نو پتہ ہی میرا ابا نبی ہے انہاں نو پتہ ہی نبیاں دا خواب وہی ہوندا ہے تے اے وہی اے ہے تا خواب یعنی خبر لیکن بمانا امر ہے اتنا بھی علم ہے اسماعیل علیہ السلام نے تا جواب دے اندر تو مرد لفظ بولے ہے ماں ترا دا لفظ نہیں بولے حالانکہ پوچھنے والے آخیا اینی ارا اگو جواب دے رہا اے سوال ماں ترا نہیں اس نو اتنا علم آ چکا ہے کہ پیغمبر میرے ابے نے جو کچھ ڈٹھا ہے اے خبر بمانا امر ہے لہذا پہ دے اے سوال ماں تو عمر کہ جیڑا اللہ تینو خواب وچ آڈر دیتا ہے ابا پوچھ نہیں جلدی کر سبحان اللہ یہ سونے دین والے سونے دل والے رب نو راضی کرن والے پیو تے اگو پوتر دا جذبہ ویکھو سبحان اللہ سبحان اللہ یہ ہوندی توحید رب اینے راضی ہوندا ہے میری جان لوان نال کر ابا جلدی کر یا بات ہو الما تو عمر ستا جے دوری چھریاں تے خنجراں تے تلواراں تلے نبھاون والے صبر نال نبھائیندے ہاں نبی دے دوترے وی نبھائی آئی صبر نال ہاں صبر نال نبھاون والے تے نبھائیندے حضرت اسماعیل علیہ السلام او پیا دن انشاءاللہ ویکھیا نہیں انشاءاللہ مومن دا قول وی اللہ وال مومن دا فعل وی انشاءاللہ میں صبر کرے سا جے میرے رب نے چاہیا میرے رب کی امداد ہوئی میرے نال میں بالکل جزا فضا بے صبری نہیں کرنی وات اے حلی کھلو تے نہ پوچھ دے کھلے نک دوے کلو مقام منا تے آن کے
اتنے پوچھتے کھلوتے ہیں ابا سائی اپنے پتر کو پوچھتے پے تو پتر جواب ہلی دونوں کھڑے ہیں مگر اللہ نے کیڑا لفظ بولیا فلما اسلما وہ جڑا لفظ پہلے بولیا جی من احسن دینا ممن اسلم وجهه لله اللہ فرماندا ہے جڑے ویلے پیو پتر اپنے سامنے کھڑے آن سوال ہویا جواب ہویا میں دوہاں دے بارے پہنا فلما اسلم جڑے ویلے دوویں چھٹ گئے اے اللہ دوویں تا کھڑے ہوئے تو آنے چھٹ گئے اللہ تے تہاڈیاں نظراں اتوں میریاں نظراں وچوں دے دل جھک گئے تے دل جھک گیا تو سر جھک گیا سر جھکاون تو پہلے دل جھکیندے ہو کہ نہیں کہ انجے ٹکر ماری رکھدے ہو دل نہ مننے تو نماز نہ پڑھی کرو وہ اگر کھلے جا لگے آئے تو نماز نہ پڑھیا ہے نماز اس لیے پڑھیا ہے جلے دل مننے دل آکھے نہ مینوں رب دے اگو سجدہ میں جیندہ کھاتا ہے اس دے گیت گاونے اس لیے سجدہ کیتا کرو وقت سجدہ کرے سو نا تو رب دی رحمت دی جھولی جاؤ کہ جی اتو تو سجدے کرے سو برزما تسبیح در دل گاؤ خر دل حساب کھلا لیندا ہے بھائی میری دکان تے گاہ کائے کھلوتے سن تے میں تے بند کر کے مسیح تے چایا کھلا یا میرا پانی تے باتھا لڑدا پیو سی تے میں جلدی جلدی جھاں بکے نکلا یا میں جڑا لنٹر پہ پہنا سریا اتنے تے سیمنٹ اتنے تے مزدوری اتنی تے اتنی تو تو سبحانک اللہ ما وابے حمدے کا نماز آ دیے لاکھ لانا دی اتنا اٹھائی دکان تے بیٹھا رہا نماز پڑھ دل لال پڑھ تیرا دل تے تیری زبان دوویں کٹھے ہوون ہمیشہ مخلص مومن دا ایو ہی طریقہ ہوندا ہے او دی زبان تے او دا دل کٹھا ہوندا ہے وکھو وکھ جویں او دی دل لادا ہے انجے زبان بولندی ہے جویں زبان بولندی دل او دی تصدیق کرے ایو ہوندا ہے نا سچ ایں ہی ٹکر او نہیں کنی ڈھلدی کدائیں خدا دے بندو 5 منٹ سارے باقی رہ گئے 15 منٹ اللہ اکبر اللہ دا فلما اسلاما جڑے ویلے دوئیں جھک گئے اللہ سائیں علی تے کھڑے اللہ دا میں جو ویدا کھلا وچوں او وچوں وچوں تے دوئیں من گئے نے تیار ہو گئے نا پوتر ذبح ہون واسطے تے ابا ذبح کرن واسطے تے ہور کیویں جھکیندا انہیں تے جھکیندا اچھا جڑے لے گل ہو گئی ہے ہور وقت پتر وقت لیٹ وقت میں ذبح کراں گل تو اپنی ہو گئی سبحان اللہ اللہ دا ہے فلما تلہو للجبین جڑے ویلے ابراہیم علیہ السلام نے اپنے سکے پتر نو دی پڑ پٹی والے بار لٹا دیتا اے ہوندا متھا جبہا اے ہوندی جبین یہ حصہ تلہو للجبین جڑے لے جبین دے بار جاگی تا ہم تا بھئی پوری تیاری ہے دا مطلب ہے اللہ فرمائندا ہے اللہ کاؤن دی دے رائی اسا سج مار کے آگیا یا دل سترے انہوں نے بدلا دینے کد صدق تر رویا اور ہاتھ نہ پہ چلایا چھری والا کد صدق تر رویا تو خواب اپنا سچا بھی کھا جائے کیوں سچا بھی کھا جائے خواب ایک میں ویکیا میں سبا پیا کرے نا حالی تو میں لٹایا ہے میں سبا کوئی نہیں کیتا اللہ آتا ہے میں تیرے ہاتھ در نہیں تیرے دل در ویدہ کھڑا ہوں میں تیرے دل دروے دکھنا تو تذبہ کروں ہیں تا
مرتبہ ہو گیا نا اور کیویں کریں گا اینو نہیں زبا کراونا میں دل علی محبت زبا کراونی آئی کہ تینو پتہ ہوے کہ جتھے رب بند ہے اوتھے کوئی نہیں بہ سکدا اوتھے محبتاں مال دیاں اولاد دیاں بیوی دیاں کوٹھیاں کاراں دیاں پیسے دولت دیاں اتھے صرف باندھی ہے محبت تے نال اللہ دے رسول دی ہاں اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم فرمایا ہاں لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ و ولدہ والناس اجمعین معبود علی محبت اللہ نا مگر جڑی رسول علی محبت اطاعت علی محبت پوری کائنات نالو ود کے جب تک رسول نال محبت نہ کرے سے تیرا ایمان ہی قابل قبول ہے تے محبت کرن والیاں نبی دی محبت چ اپنے پتر ذبح کرا دیتے ہاں ایک مائی آئی ایک جنگ دے موقع تے بچہ سال دا لے کے جنے جی میرا پہلوان ہی جنگ چ وئی سی اللہ دی بندی اس کے کرے تھی اینو سنبھلے تھا یا لڑائی لڑتا جنے جی نہیں اس کا نو کوئی نہیں پریشان کرنا جڑے خیمے دے وچ تساں تشریف فرما ہو سو نا اودے دروازے تے میرے پتر نو لٹکا دیوے آئے کوئی دشمن دا تیر آوے تے پہلے میرے جگر وچ لے یہ محبت ہاں نبی نالی محبت کر نبی دے گھرانے نال محبت کر اللہ نال محبت کر محبت ہی اگر سچیاں ثابت ہوئیاں تا بیڑا پار ہو سی اگر محبت چی کھوٹ نکل آیا تا ادھے کی بڑ مرنے پار کس لی لگنی ویکھ محبت سبحان اللہ اللہ فرماندا ہے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم تساں وی ایو اعلان کرنا ہے قل اننی ہدانی ربی آکھو سبحان اللہ میں کوشش کرے نا بھائی اتھوں کشا لے کے ونجو سبحان اللہ اللہ دی ذات گواہ ہے قرآن سامنے پہ ہے یہ مولوی دی نہیں اللہ دی تعریف ہے یہ کہیں دی تعریف ہے یار اللہ دی اپنے معبود دی تعریف کریں دے بخل کریں دے سبحان اللہ یہ جو کہیں دا حصہ کوئی نہیں اللہ شریکوں سے پاک اللہ عیبوں سے کمزوریوں سے ظلم سے جھوٹ سے ہر عیب سے ہر نقص سے پاک ہے اے سبحان اللہ تو سبحان اللہ آکھن نال جڑا آکسی او دے اپنے اعمال نامے تے لکھی ہونا ہے نا کوئی میری کاپی تے تھوڑا لکھی ہونا کی خیال ہے ایک وری آکھو سبحان اللہ پتہ نہیں تو ست تھوڑے جائے ہو نا بے شمار فرشتے اس وقت تواڈے جملے نوٹ کھلے کرے یہ صرف ایو ہی دو نہیں ہوندے کرام یہ تو پکے پکے 24 گھنٹے جڑے ذکر نوٹ کرن آندے وہ وکھری جماعت ہی دے ذکر بھائی سبحان اللہ الحمدللہ اللہ اکبر ماشاء اللہ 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 یہ جڑا ذکر ہوندا ہے اینو نوٹ کرن واسطے فرشتے الگ ہوندے انہاں دو تو الگ ہوندے تو پتہ نہیں کتنے ہوندے من الارض الی السماء دنیا زمین کولوں اسمان تک اتو پر کرتے کھلوتے ہوندے تحفہم الملائکہ تو بے اجنحتے یہ ذکر دی محفل ہے قرآن دی محفل ہے کوئی سبحان اللہ دے کوئی ماشاء اللہ دے کوئی اللہ اکبر دے وہ تہاڈا نام بنام لکھیندا پیا تے اللہ دے بندے ہو ربی پھس ہی گئے ہو اج مڑ کدا تسا مسیتا چ رہنا مڑ کدا تسا اللہ اللہ کرنا تے جی اج میں تانوں آدا بیٹھا تے چلو آپو نہیں میرے آکھن نال ہی آکھی رکھو چلو مینوں اے ثواب مل سی بھئی اس اخوایا الدال علی الخیر کفاعل ہی تسا کرے سو میں کروائی سا تے تانوں ہی ثواب مل سی تے مینوں مل سی کرو سبحان اللہ قل اننی ہدانی ربی فرماؤ میرے پاک پیغمبر اننی ہدانی ربی میرے رب نے مینو ہدایت دے دیتی میرے رب نے جا
جنوں ہدایت رب والو ڈائریکٹ آئی ہوئے جدے کولو علم رب والو ڈائریکٹ آیا ہوئے جدے کولو جلال و جمال و کمال بغیر واسطے دے ڈائریکٹ اللہ والو آیا ہوئے جدے سینے تے جدے صدر منور تے جدے قلب مطہر دے اوپر بغیر واسطے دے قرآن آیا ہوئے جدے دل دماغ دے اندر اللہ دی حکمتاں دے خزانے آئے ہوئے نبی شیطان کولو محفوظ ہے، میرا نبی شیطان کولو معصوم ہے، جیسے قرآن وچ شیطان کا دخل نہیں انہیں محمد دی جان وچ بھی مشرک تے کی ہو جائے شیطانی جادو دا دخل قتل ہو جائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔